والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء سامعین محترم،
اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا تیسرا پارا پارے دا رکو 12واں سورت دا نام آل عمران، سورت دا رکو 4، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اور مبارکہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے اولاد دے حق کی نے، اولاد دی تربیت کس طرح کرنی ہے، ساڈا طریقہ کی ہے۔ ویسے تے حقوق دی سیریز بہت طویل و عریض ہے، کتے ماں دے حق نے، کتے باپ دے حق نے، کتے یتیم دے حق نے، اور شریعت اسلامیہ دے اندر کتے غلام اور ملازم دے حق نے، کتے مسلمان دے حق نے، اور کتے
ہمسایاں دے حق نے اور کتے غیر مسلم دے حق نے. پروانے ہو قرآن دے ہو. اے فہرست بڑی لمبی ہے لیکن عموماً اس معاشرے دے اندر ویکھیا جاندا ہے ساریاں دے حق ادا کیتے نے. سب دے حق نو بیان کیتا جاندا ہے اور کرنا چاہیے کیونکہ اسلام دا تقاضا اے وے. اور میرے تیرے معاشرے دے اندر اگر نہیں بیان کیتا جاندا اولاد دے حق کی نے انہاں نو بیان نہیں کیتا جاندا اور ایسے آڑ دے اندر جیڑے ماں باپ نے نا انہاں نے جیڑا طریقہ اختیار کر لیا ہے اولاد دے حق نو دبا دیتا جاندا ہے. اولاد دے حق دے معاملے دے اندر انہاں دے گلے نو کٹ دیتا جاندا ہے اور سبق ایک ہی دیتا جاندا ہے تسی بچے ہو بچے بن کے رہو. ساڈے بڑے حق نے تواڈے تے اور ماپیو جتھے تہاڈی اولاد دے تہاڈے تے حق نے اوتھے تہاڈی اولاد دے بھی تہاڈے تے حق بنتے نے جیڑے ماپے ادا نہیں کرتے. اور اس معاشرے دے اندر رب العالمین نے ہر بندے نو اینیاں نعمتاں عطا کر دتیاں اور انہاں نعمتاں دے بارے ایک ویلا آنا آ کے رہنا رب العالمین دی عدالت دے اندر میں اور تسی پیش ہونا اور اس عدالت دے اندر اس اولاد دے حق دے بارے پوچھیا جانا ہے. اولاد دی تربیت دے بارے پوچھیا جانا ہے. تسی آکھنا دلیل دیو. آؤ پہلی دلیل اللہ دے قرآن وچوں سن لو اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے. آواز ہوندی ہے اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم. سن لے پیغام کیے اور سوالے دا پیغام کیے. اللہ ذوالجلال نے جنیاں نعمتاں عطا کیتیاں نے نا انہاں نعمتاں دے بارے اللہ نے قیامت دے دن مینوں تے تینوں پوچھ لینا ہے. ایدا سوال کر دیتا جانا ہے. اور اولاد بھی ایک رب دی اور بولو اولاد بھی رب دی
نعمت ہے، اور اس نعمت دے بارے بھی جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے۔ یہ تے قرآن ہے نا، آؤ ذرا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی نوٹ کر لو۔ یہ بخاری دی روایت ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ فرماندے نے کلکم رائن کلکم رائن، اور سادوں کی والیا اردا گرد تو آن والیا قرآن دیا پروانیا، آقا فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، الامام رائن ومسئول عن رعیتہ، والرجل رائن فی اہلی وہو مسئول عن رعیتہ، والمرأة رائیۃ فی بیت زوجہا ومسئولۃ عن رعیتہا، والخادم رائن فی مال سیدی ومسئول عن رعیتہ، قال وحببت ان قال ان قد قال والرجل رائن فی مال ابیہ ومسئول عن رعیتہ، وکلکم رائن ومسئول عن رعیتہ۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، اور لوگو تواڈے وچوں ہر بندہ ہی مسئول ہے، ہر بندہ ہی او حکمران ہے، ہر بندہ وقت دا بادشاہ ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بادشاہ ہوئے جڑا بندہ ملک دا بادشاہ ہے، اس وقت دے حکمران دے کولوں اس عوام دے متعلق پوچھیا جانا ہے، اس عوام دے نال کیڑے کیڑے ظلم کیتے نے، اس عوام نال کنا پیار کیتا ہے، اس عوام نال کنی محبت کیتی ہے، اس عوام نو کنیاں سہولتاں دتیاں نے۔ ایک تے وقت دا حکمران ہے، تے میرے آقا فرماندے نے وَكُلُّكُمْ مَسْئُولٌ وَكُلُّكُمْ رَائِنٌ، اور دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ہو اور غافل انسانوں ذرا پیغام مصطفیٰ سن لو، اور میرے آقا دی اس زبان نبوت دے وچوں جڑے الفاظ نکلے اور جیڑی زبان رب دے حکم دے بغیر حرکت وچ نہیں ہوندی، اور اللہ ذوالجلال فرماندے نے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ او میرے پیغمبر اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما رہے نے، اعلان مصطفیٰ میرے آقا دا پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ آقا فرماندے نے کلکم رائن، تسی سارے دے سارے حکمران جے، وکلکم مسئول، تسی سارے دے سارے مسئول جے، سارے ہی بادشاہ جے۔ تے میرے آقا فرماندے نے وَعَنْ رَعِیَّتِهِ، تواڈے کولوں تواڈی رعایا دے متعلق سوال کیتا جائے گا، اور میرے آقا فرماندے نے الامام رائن، پھر کہہ دیو
الامام الرائن، امام بھی حکمران ہے، امام بھی وقت دا بادشاہ ہے، ومسئول عن رعیتی، امام نو او دی رعایا دے متعلق قیامت دے دن پوچھا جائے گا۔ امام دا مطلب ہے بادشاہ، حاکم وقت ہے، اے دے اندر اے خالی وقت دا حکمران ہی نہیں، اے دے اندر سارے شامل نے۔ الامام رائن، امام بھی حکمران ہے، کی مطلب ہے؟ اور جڑا گھر دا سربراہ ہے وہ بھی وقت دا امام ہے، اور جڑا اپنے قبیلے دا سربراہ ہے وہ بھی اپنے وقت دا حکمران ہے۔ میرے آقا فرماندے نے وَمَسْئُولٌ عَنْ رَعِیَّتِهِ، تے اس بندے نو او دی رعیت دے متعلق پوچھا جائے گا، اونوں دی عوام دے متعلق سوال کیتا جائے گا۔ تے میرے آقا فرماندے نے، اگے آقا نے وضاحتاں فرما دتیاں نے، وَالرَّجُلُ رَاعٍ، مرد جڑا ہے اے بھی حکمران ہے، فی اہلی، اپنے اولاد دا، اپنے گھر دا، اپنے اہل و عیال دا، اے مرد بھی حکمران ہے۔ میرے آقا فرماندے نے ان رعیتی والمرأۃ راعیۃ فی بیت زوجہا، تے جیڑی عورت ہے اے اپنے خاوند دے گھر دی چار دیواری دی حکمران ہے، اے اپنے خاوند دے مال دی حفاظت دی حکمران ہے، اے اپنے خاوند دی اولاد دی حکمران ہے۔ میرے آقا فرماندے نے وَمَسْئُولَةٌ عَنْ رَعِیَّتِهَا، اس عورت دے کولوں بھی پوچھا جائے گا، میں تینوں اللہ ذوالجلال فرمان گے، میں تینوں تیرے خاوند دی چار دیواری دا حاکم بنایا ہے، او دی اولاد دا حاکم بنایا ہے، اے دے متعلق بھی پوچھا جائے گا۔ اور آنا پہلے الفاظ تے غور کر لے، آقا فرماندے نے وَالرَّجُلُ رَاعٍ فی اہلی، تے جڑا بندہ جڑا اور جڑا مرد ہے کون ہے؟ اور بولو تے صحیح، کیوں ڈردے ہو؟ اور مرد ہو کے ڈردے ہو کہ یہ بول پہ تے گھر جا کے کوئی کام الٹا نہ ہو جائے۔ اللہ اللہ، اور مرد نو میرے آقا نے مخاطب فرمایا ہے وَالرَّجُلُ رَاعٍ فی اہلہ، اور جیڑا مرد ہے او اپنے اہل و عیال دا حکمران ہے۔ میرے آقا فرماندے نے اے جیڑا مرد ہے اے دی جدو شادی ہو جاندی ہے، آ ویکھ لے حق دی ابتدا ہو گئی ہے، تے مرد دے کولوں پوچھا جائے گا میں تینوں بیوی دتی، میں تینوں بیویاں دتیاں، میں تینوں بیٹے دتے، میں تینوں بیٹیاں دتیاں، انہاں دے اندر انصاف کر کے آئے کہ نہیں؟ اے اپنی اولاد دے حق ادا کر کے آئے کہ نہیں آیا؟ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہتے ہو 8 دن بعد زنگ لگ جاندہ محمد، اور تانوں تے تڑپ جانا چاہیے محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ میرے آقا فرماندے نے مرداں دے کولوں پوچھا جائے گا، اس دن پوچھا جائے گا جس دن رب العالمین دی عدالت لگی ہوئے گی۔ اس عدالت دے اندر کوئی بندہ راہ فرار اختیار نہیں کر سکے گا۔ اللہ ذوالجلال نے پوچھ لینا ہے اور بندیا میں تینوں بیٹے عطا کیتے، میں تینوں بیٹیاں عطا کیتیاں، تے دس تے صحیح اپنے بیٹیاں دے اندر انصاف کر کے آئے کہ نہیں؟ اپنی بیٹیاں دے اندر انصاف کیتا کہ نہیں؟ ایک بیٹے نو تے تو کپڑے آلہ تو آلہ لے کے دیویں، دوسرا بیٹا جیڑا ہے وہ سردی دے اندر پیروں ننگا ہی پھردا نظر آوندا ہے۔ ایک بیٹے نال پیار کرنا، دوسرے بیٹے نال نفرت کرنا ہے، ایک بیٹے
بیٹے نال محبت کرنا ہے، دوسرے بیٹے نو اپنی چار پائی دے قریب نہیں آن دیندا، ایک بیٹے نو اپنے سینے تے لٹانا ہے تے دوسرے بیٹیاں وال نہیں تکدا، بیٹیاں نال پیار کرنا ہے، بیٹیاں تو نفرت کرنا ہے۔ تے میرے آقا فرماندے نے والرجل الرائن فی اہلی ومسئول وہو مسئول عن رعیتی، اس مرد نو پوچھا جائے گا، اللہ ذوالجلال نے پوچھ لینا ہے اور مینوں دس تے صحیح میں تینوں اولاد عطا کیتی، انہاں دے حق ادا کیتے نے کہ نہیں؟ اگلی بات اے تے مرداں واسطے، کدے واسطے؟ اور بولو مرداں واسطے۔ اللہ نے تے ویسے مرد بنا دیتا ہے، کوئی کمی نہیں چھڈی، اگے نصیب اپنے، اگے نصیب اپنے اپنے۔ اگلی بات آقا فرماندے نے والمرأة راعية في بيت زوجها ومسؤولة عن رعيتها، میرے آقا فرماندے نے جیڑی عورت او اپنے خاوند دی چار دیواری دی حکمران ہے، عورت خاوند دے چار دیواری دی، وہ بندے دی حکمران نہیں، چار دیواری دی۔ تے میرے آقا فرماندے نے وَمَسْئُولَةٌ عَنْ رَعِيَّتِهَا، اس عورت دے کولوں پوچھا جائے گا تیرے خاوند تینوں مال و دولت دیندا رہیا، تیرے خاوند دی چار دیواری دے اندر تیرے خاوند دی اولاد سی، او دے نال کی سلوک کیتا ہے؟ تیرا خاوند جیڑا گھر دے وچوں باہر ہے تے دس تے صحیح اپنے خاوند دی عزت دا کنا حیا کیتا ہے، اپنے خاوند دی اس امانت دے اندر خیانت تے نہیں کیتی۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال نے اس عورت دے کولوں بھی سوال کرنا ہے، اس مرد دے کولوں بھی سوال کرنا ہے۔ حقوق دی ابتدا ہون لگی ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تے میرے آقا فرماندے نے اے جڑا خاوند ہے اے بھی حکمران ہے تے اے بیوی جیڑی ہے اے اپنے خاوند دی اولاد دی حکمران ہے، اور قیامت دے دن اللہ ذوالجلال نے پوچھ لینا ہے اور جڑے خاوند نے اپنی بیوی تے اپنی اولاد دے حق ادا کیتے، اللہ ذوالجلال قیامت دے دن اس بندے نو کی مقام عطا فرمان گے؟ اور جڑی بیوی نے اپنے خاوند دی چار دیواری دی حفاظت کیتی، اپنے خاوند دی اولاد دی حفاظت کیتی، اپنے خاوند دی عزت دی شرم و حیا دی حفاظت کیتی، میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال انہاں نو قیامت دے دن کی مقام عطا کرن گے، انہاں نو کیڑیاں عظمتاں عطا کرن گے، انہاں نو کیڑیاں شاناں عطا کرن گے۔ تے آ ویکھ لے اے تے دنیا تے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، قیامت دے دن اللہ دے عرش دے سائے دے علاوہ دنیا دے اندر کوئی سایہ نظر نہیں آئے گا۔ تے میرے آقا فرماندے نے اے بھی روایت مسلم دی ہے، آقا فرماندے نے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے سبعۃ یظلھم اللہ یوم القیامت فی ظل یوم لا ظل الا ظلہ، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اس دن 7 بندے ایسے ہوں گے جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے، اور 7 بندے سادوں کی والیا اردا گرد تو آن والیا
7 بندے میرے آقا فرماندے نے ایسے ہوں گے انہاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. اس دن کوئی سایہ نظر نہیں آئے گا. تینا دے اندر او پہلا ہی بندہ ہے. آقا فرماندے نے الامام العادل. اور پہلا ہی بندہ آ گیا الامام العادل. عدل کرنے والا حکمران، انصاف کرنے والا حکمران. تے خامد یہ بھی تے حکمران ہے نا. مرد اپنے گھر دا حکمران. تے آقا فرماندے نے الامام العادل، انصاف کرنے والا حکمران جیڑا ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے انصاف کرنے والا حکمران جیڑا ہے اس حکمران نو قیامت دے دن اللہ ذوالجلال جس دن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اپنے اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. ہن حقوق دی ابتدا ہون لگی. ماں باپ سمجھ دے اللہ نے اولاد دے دیتی اسی حکمران جو چاہیے کریے. اور ماپیو کدی خیال ہی نہیں کیتا کہ تہاڈی اس بے انصافی دی وجہ تو کل قیامت دے دن رب العالمین دی عدالت دے اندر تانوں مجرماں دی صف دے اندر کھڑا کر دیتا جائے. نمازاں پڑھدا رہے، زکات دیتا رہے، صدقہ خیرات کردا رہے، تہجد پڑھدا رہے، حج عمرہ کردا رہے، اولاد دے حقوق نہیں ادا کیتے کل قیامت دے دن رب العالمین دے کٹارے دے اندر مجرم بن کے کھڑا ہوئے گا. حق دی ابتدا ہون لگی. ساڈے کئی آندے نے، کئی مینوں فون کر کے قاری صاحب دعا کرے آجے اللہ میری اولاد نو نیک بنا دے. فون کر کے دعا کرو اولاد بڑی بگڑ گئی ہے. اور بگڑے ماپیاں دی اولاد کدی سدھر سکتی نہیں سدھر سکتی. تسی آکھنا ماپے بگڑے، ہاں ہاں ماپے بگڑے اولاد رب نے بگاڑ دی. شادی ہو گئی، شادی دے اندر سارے کام سنت دے مطابق ہی نے نا. اب بولو سنت دے مطابق ہوندے نے اور ڈھول سنت دے مطابق وجدا ہے، واجے سنت دے مطابق نے، مہندیاں سنت دے مطابق نے. اور ظالمہ ابتدائی غلط کر رہے ہیں پھر اولاد نیک ہو سکتی نہیں ہو سکتی. نکاح ہو گیا ہے. ویخ پہلا حق جڑا سب تو پہلا ہے کئی نا اولاد کوئی نہیں تے جاندے نے قاری صاحب کوئی وظیفہ ہی دس دیو کدی کسے کول کدی کسے کول تے کئی اگوں آندے نے اولاد لینی یا پتر کوئی نہیں پتر لینا ہی. حضرت ابراہیم علیہ السلام علی دعا کریا کر اللہ تین پتر دے دے گا. پتر لین واسطے دعا یاد آئی لیکن جدو حق دی ابتدا ہوئی تینوں اس وقت یاد نہ آیا. حق دی ابتدا پہلا حق جیڑا ماں باپ نو چاہیے اجے تک اولاد کوئی نہیں تے اپنے رب کولوں اولاد نیک منگن دی دعا کرے. اے جے پہلا حق. اور ماپیو کدی ادا کر کے ویکھو تے صحیح پہلا حق جیڑا ہے اولاد دا سب تو پہلا حق کیے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے. اللہ فرماندے نے اللہ دے نبی نے اولاد کوئی نہیں تے اولاد منگتے نے پہ رب حبلی من الصالحین.
اور دعا یاد کر لو، دعا یاد کر لو، رب حبلی من الصالحین، ترجمہ کیے عرشاں والے ربا مینوں بیٹا دے تے او وی نیک دے۔ پہلا حق جے شادی ہو گئی ہے تے دوویں خاوند بیوی اپنے رب سامنے ہاتھ چک لین، عرشاں والے ربا رب حبلی من الصالحین، اے دعا اولاد واسطے نیک اولاد دی دعا کرنا سب تو پہلا کے نہیں سمجھ آئی۔ ایک پاسے نبی ابراہیم دعا کرتے نے بے، ایک پاسے اللہ دے نبی زکریا علیہ السلام نے اللہ دے سامنے بڑھاپے دے اندر پہنچ چکے نے تے ہاتھ چک لینے تے قرآن کی آندا ہے ہنالک دعا زکریا ربہ، پھر کہہ دیو ہنالک دعا زکریا ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة ہائے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اینا دو لفظاں دی سمجھ آ جائے، ذریۃ طیبۃ، ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اللہ دے نبی جناب زکریا علیہ السلام بڑھاپے دے اندر پہنچ گئے نے، پھر رب کولو دعا کردے نے ہنالک دعا زکریا ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة، عرشاں والے ربا مینوں اولاد بھی دے دے تے اولاد بھی مینوں نیک عطا کر دے، انک سمیع الدعاء۔ اللہ تو دعا نو سنن والا ہے، اولاد بھی دئی تے نیک دئی، اور پہلا حق جے سادو کی والے ہو، اے پہلا حق جیڑا اینو کدی ادا نہیں کیتا، اور پہلا حق ہی چھڈ دیتا ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اولاد ماپیاں دا کہ رب کولوں اولاد منگے تے نیک منگے تے آوے کلا پہلا حق کیے اولاد منگنی ہے، دعا کرنی ہے، اپنے رب کولوں دعا کرنی ہے، عرشاں والے ربا مینوں اولاد بھی عطا کر تے نیک عطا کر۔ اور میں پوچھنا ہے چاہنا اور جیڑے ماپے اے دعا پہلے اولاد دے پیدا ہون تو کر دے نے، کعبہ دے رب دی قسم ہے ہاتھ اٹھا اٹھا کے ہاتھ چک چک کے دعا کر دے نے، اللہ اولاد دئی تے نیک دئی تے رب پرا سندا نہیں؟ اب بولو رب سندا ہے، رب سندا ہے، تو آنا نہیں سندا، قرآن آندا ہے انک سمیع الدعاء، اللہ دعا نو سنن والا ہے۔ تے ہن ذرا ابتدا ہون لگی ہے، ادھر بیٹی تے بیٹے دی شادی ہو جاندی ہے تے اے میاں بیوی بن جاندے نے، اللہ ذوالجلال نے رحمتاں فرما دتیاں نے، اور پہلا حق تے وے اپنے رب کول دوویں خاوند تے بیوی دعا کرن اللہ اولاد عطا کر دے تے نیک عطا کر دے۔ تے پہلا حق جڑا شروع ہو گیا ہے، اللہ ذوالجلال نے رحمتاں کر دتیاں نے، امیداں لگا دتیاں نے، وقت گزردا گیا، اے بیوی جڑی ہے اے بیوی اٹھ کے تہجد پڑھ دیے، اے بیوی تہجد پڑھ کے اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر دیے، اے بیوی فجر دی نماز پڑھ دیے، قرآن دیاں تلاوتاں کر رہی ہے، اور جیڑی
امانت او دے خاوند دی او دے بطن دے اندر موجود ہے اللہ او دیاں تربیتاں دا آغاز ہی کر دیندے نے ادھر بیوی جیڑی ہے اے قرآن دیاں تلاوتاں کر رہی ہے ظہر دی نماز پڑھ دی ہے قرآن دیاں تلاوتاں کر دی ہے عصر پڑھ دی ہے اللہ دا ذکر کر دی ہے مغرب پڑھ دی ہے اللہ دا ذکر کر دی ہے عشاء پڑھ دی ہے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہی ہے رات عشاء پڑھ کے اپنے بستر تے لیٹ دیے تے کی آندی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اے بیوی بستر تے لیٹ گئی ہے تے نالے آندی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض کتے آیت الکرسی دیاں تلاوتاں کر دیے کتے سورۃ الملک دیاں تلاوتاں کر دیے اے دن گزر دے گئے وقت گزردا گیا اللہ ذوالجلال نے اس جوڑے نو بیٹا عطا کر دیتا ہے اللہ ذوالجلال نے اس جوڑے نو بیٹی عطا کر دیتی ہے ادھر اللہ دیاں رحمتاں ہو جاندیاں نے ادھر ماں باپ جیڑا ہے ہون تے ماں باپ ہی ایویں دے نے اے بیچارے اپنے بچے دے کن دے اندر اذان پڑھن جوگے بھی نہیں اے ماپے جڑے اولاد دا حق ادا کر رہے ہیں اور میں تواڈے کولوں پوچھنا چاہنا جڑا باپ اپنے بیٹے دے کن دے اندر اذان نہیں پڑھ سکتا کیا جدو باپ مر جائے گا باپ دا جنازہ پیا ہوئے گا بیٹا جنازہ پڑھا سکتا ہے؟ اب بولو کیوں؟ اس باپ نے پہلا حق ہی اپنی اولاد دا ادا نہیں کیتا تے جے باپ چنگا ہے اللہ دی رحمت ہو گئی ہے تے اپنے بیٹے نو اپنی بیٹی نو اپنی گود وچ چکدا ہے تے سجے کان دے اندر آندا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تے پہلی آواز پہ رہی ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ ماپے پہلی آواز پہلی تربیت کر رہے ہیں اور میرے بیٹے اے میری بیٹی ہے گل سن لے میرا پیغام ہے کہ عبادت دے لائق عرش والا خدا اطاعت دے لائق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اج کئی ماپے اینے لاپرواہ ہو چکے نے ادھر تے اے حال ہے نا دعا کرو اللہ ساڈے گھراں دے حال بہتر کر دے وے ہن تے ویسے کئی عورتاں نے ڈانگاں چکیاں ہوندیاں نے ہر ویلے خاوند دیہڑی کر کے آئے تے ڈردا ڈردا آ کے بہ جاندا ہے اور یہ حالات گھراں دے اندر تے جتھے حال اے ہوے اوتھے پھر قرآن دی تلاوت دی آواز آوندی اوتھے پتہ ہے کی حال ہے ادھر برات گئی تے بیٹی والا آندا برات دے نال فوجی بینڈ لے کے آئی نہیں تے آنا یعنی شروع ابتدائی کنجر خانے تو ہو گئی تے نکاح ہو گیا تے اے بیٹی اپنے گھر دے اندر چلی گئی اللہ نے رحمتاں کر دیتیاں
تے دعا کیتی، اب بولو دعا کیتی، دعا نہیں کیتی تے کام کیے ادھر اپنے بیڈ روم دے اندر لیٹے نے تے کدی ریموٹ ہاتھ دے اندر ہے تے ایک چینل بدلے ہے اوتھے فلماں ویندے نے پے اوتھوں دل بھر گیا ہے، اگلا چینل بدلے ہے تے اوتھے ڈرامے ویندے نے پے ایتھوں بھی دل بھر گیا ہے، تے چینل بدلے ہے اوتھے گانے سندے نے پے بلکہ ہن تے کام ہی مک گیا ریموٹ والا، ہن تے موبائل ہی ہاتھ دے اندر آ گیا ہے۔ ادھر رب دیاں رحمتاں ہو چکیاں نے تے اس بی بی نے موبائل تے کدی گانے سندی ہے، کدی موبائل تے فلماں ویندی ہے، کدی موبائل تے ڈرامے ویندی ہے تے ادھروں اللہ نے بیٹا دے دیتا ہے، بیٹی دے دیتی نہیں میری مائیں پینے، اور جیڑا وقت سی تیرا دعا کرن دا او وقت تے کنجر خانے دے اندر گزار لیا، اور جیڑا پہلا حق سی اس اولاد دا اونوں تے اپنیاں عیاشیاں دے اندر گزار لیا، اونوں اپنیاں بدماشیاں دے اندر گزار لیا۔ اس وقت آپ بھی نماز نہیں پڑھی، اس وقت آپ بھی قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں، اور میرے آقا فرماندے نے اس بچے تے باپ دی کمائی دا بھی اثر ہوندا ہے، ماں دے خون دا بھی اثر ہوندا ہے، ماں دے دودھ دا بھی اثر ہوندا ہے۔ اور دسو تے صحیح جیڑا بچہ عالم وطن دے اندر ماں فلماں ویندی ہے پئی، ماں گانے سندی ہے پئی، ماں ڈرامے ویندی ہے پئی، اے ماں ڈانس کردی ہے پئی، اللہ ذوالجلال دی قسم ہے میں تواڈے کول پوچھنا چاہنا جیڑی ماں دا کردار ہوئے گا، جیڑے باپ دا کردار انج دا ہوئے گا، اوے انہاں دا بیٹا کدی امام بخاری بن سکدا بنے گا تے نصرت فتح علی خان ہی بنے گا۔ اگر انہاں دا بیٹا بنے گا محمد علی اداکار بنے گا، انہاں دی بیٹی بنے گی کتے نصیبہ بنے گی کتے نور جہان بنے گی، اور بیٹی فاطمہ بن سکتی، انہاں دا بیٹا کدی حسن تے حسین بن سکدا؟ پہلا حق ہی ادا نہیں کر دے، اپنی عیاشی دے اندر بدماشی دے اندر زندگی گزرتی ہے پئی، اور جڑے ماپے پہلا حق نہیں ادا کرتے باقی کرن گے۔ اور ماں قرآن پڑھتی ہوئے تے آ ویکھ لے جڑے باپ نے حلال کمائی کر کے اپنی بیوی نو کھلایا ہے، اپنی اولاد نو کھلایا ہے، یہی تے باپ دا حق ہے نا کہ اولاد نو کھوائے تے بولو اور پھر بولو حلال کے حرام، جویں دا آئے چوری دا آئے، رشوت دا آئے، ڈاکے دا آئے، زنا دا آئے، باہر تختی لکھ کے لا دیو ھذا من فضل ربی۔ حلال کھوائے اپنی اولاد نو تے میرے آقا فرماتے نے جدو باپ اپنی اولاد نو حلال کھوائے گا تے اثر کی ہوندا ہے؟ آ ویکھ لے حضرت عبداللہ ابن مبارک کہہ دیو، پھر کہہ دیو رحمت اللہ تعالی علیہ، انہاں دے باپ نے مبارک تے ایک سردار دے کول غلامی دی زندگی بسر کردے نے بے تے باغ دا راکھا رکھیا ہے، مالی بنا دیتا ہے۔ اس سردار نے نا اپنے نوکر نو اپنے باغ دا مالی بنایا ہے تے کئی سال لنگ گئے تے اے کئی آندے نے وقت دا حکمران بھی سی
کئی آندے نے سردار تے چودھری سی، جیڑا بھی ہوئے مینوں تے کوئی غرض نہیں۔ اے آیا اپنے باغ دے اندر تے اپنے آ کے نوکر نو آندا ہے، مبارک نو آندا ہے، اوے مبارک مینوں ایتھوں باغ دے وچوں انار لگے نے، انہاں دا مینوں رس میٹھا جہا پلا دے۔ مبارک جاندا ہے، دو چار انار توڑ کے رس کڈ کے لے آندا ہے، اپنے مالک نو پیش کر دیندا ہے تے اے نار جڑا کھٹا ہے، مالک کہن لگا اوے تینوں اینے سال گزر گئے نے، تینوں اج تک پتہ ہی نہیں لگا کہ میٹھا نار کیڑا ہے تے کھٹا کیڑا ہے، جا ہور لے کے آ، کسے ہور درخت تو توڑ کے لیا۔ مبارک ہے دوسرے درختوں تو توڑ کے تے ایدا جوس کڈ کے اپنے مالک دے سامنے پیش کر دیتا ہے، یہ بھی کھٹا نکلے ہے۔ مالک جھڑکا ماردا ہے، آندا جا پھر جا اوتھوں میٹھا انار دا جوس لے کے آ۔ حضرت مبارک جاندے نے، پھر انار توڑ دینے، انار توڑ کے جوس کڈ کے اپنے مالک نو پلا دیندے نے تے مالک آندا اجے بھی کھٹا ہے تے جڑا جواب مبارک نے دیتا ہے، اللہ ذوالجلال دی قسم دے سونے دے پانی نہ لکھن والا مبارک آندا سردار جی اے میرے مالک جی تسی مینوں اس باغ دا راکھا رکھیا ہے، چاکھا رکھیا؟ اینے سال ہو گئے نے میں اج تک اس امانت دے اندر خیانت نہیں کیتی، اج تک میں ایک دانہ بھی کھا کے نہیں ویکھیا۔ تسی مینوں یہ نہیں سی آکھیا کہ پھل بھی چکھ نہیں کری، راکھا ہی رکھیا سی نا، میں راکھا سا باغ دا چاکھا نہیں سا کہ مینوں پتہ ہوندا چکھ چکھ کے اننے سالاں دے اندر ایس انار دے درخت دے انار میٹھے نے۔ پریشان ہو گیا، گھر گیا، بیوی نال مشورہ کیتا، بیٹی جوان ہے تے بیوی نو آندا ہے نہیں میری یہ بیوی ہے جویں دا اپنی بیٹی واسطے دماد لب دے ساں مینوں لب گیا، جویں دا جوائی لب دے ساں سانوں لب گیا۔ بیوی آندی ہے سردار جی چودھری جی کتھوں لبیا ہے؟ تے آندا ہے او اپنے نوکر جڑا ہے نا باغ دی راکھی کرن والا، میں انہوں اپنی بیٹی واسطے پسند کر لیا۔ اور تواڈے وچ کوئی ہے ایسا جدے اندر ایمان دی غیرت ہوئے؟ اج تے وینے ہم پراپرٹی کنی ہے، زمین کنی ہے، پلاٹ کنا ہے، جائیداد کنی ہے، کارخانے کنے نے، کوٹھیاں کنیاں نے، مربے تے گڈیاں کنیاں نے، اسی اے نہیں ویندے کہ دے کول دین بھی ہے کہ نہیں۔ دین ویندے، دین نہیں ویکھیا تے حالات سامنے نے۔ تے اپنی بیٹی نو آکھیا نہیں بیٹیے جس طرح دا خامد تیرے واسطے لب دے ساں اللہ نے عطا کر دیتا ہے۔ دوسرا دن آیا مبارک دے کول آئے تے آندا ہے اوے مبارک تینوں مبارک ہوئے اج تک تے تو اس باغ دا راکھا سے، اج تو اللہ نے تینوں اس باغ دا بھی مالک بنا دیتا ہے، میں اپنی بیٹی دا رشتہ تینوں دے دیتا ہے، نکاح ہو جاندا ہے۔ سادو کی والے ویکھ لو جڑے رشتے دی بنیاد دین تے ہوئے، جڑے رشتے دی آغاز ہی او تقوی تے ہوئے، ایمان تے ہوئے، اسلام تے ہوئے، او دا رزلٹ کی نکلدا ہے؟ اے نکاح ہو جاندا ہے تے اے مبارک اپنی زندگی گزار رہا ہے، رب کولوں دعاواں کر رہا ہے، اللہ نے جڑا پہلا بیٹا دیتا ہے انہوں کائنات دے اندر محدث زمان بنا دیتا ہے۔ اے جے حق کدی ادا کرو تے صحیح۔ اور جیڑے آندے نے رب نہیں سندا، کعبہ دے رب دی قسم ہے تانوں سنانا آندا ہی نہیں۔ کدی رب کو پہلا حق منگو تے صحیح۔ پہلا حق کی ہے؟ بولو۔ پہلا حق دعا کرنا۔
ربی ہب لی من الصالحین، اللہ اولاد بھی دے تے نیک ہی دے. تے اے دعا کدو قبول ہوئے گی؟ جدو خامد بھی نیک ہوئے گا تے بیوی بھی نیک ہوئے گی. کلکم مسئول عن رعیتی، ہر بندے دے کولو پوچھیا جانا ہے. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس فرمان نو سامنے رکھ کے جنہ لوکاں نے اپنیاں زندگیاں گزاریاں نے، جنہ لوکاں نے اپنیاں زندگیاں بسر کیتیاں نے، آ جڑے پریشان نے نا، دوجے چوتھے دن مسجد دے اندر قاری صاحب دعا کرے آجے، قاری صاحب کوئی تعویذ دے آجے، 20 سال دا بیٹا ہو گیا ہے، اے بیٹا ساڈے آکھے لگدا. شروع دے اندر تسی رب دے آکھے نہیں لگے، اج تہاڈی اولاد تہاڈے آکھے کیویں لگے؟ رب دی منی کوئی نہیں تے رب تہاڈی اولاد دی منن پھر تہاڈی بھی اولاد دے بارے مندا نہیں. انہاں واسطے دعا کرو سب تو پہلے. تے جنہ لوکاں نے ایس طریقے تے عمل کر لیا ہے، میں تینوں تاریخ دے وچوں دساں، پہلا حق ہی جڑے ماپیاں نے ادا کیتا، رب نے عظمتاں کی عطا کیتیاں. ادھر عبد الرحمان فرو اے فوجی بندہ ہے تے خلافت بنو امیہ دے اندر ایک وقت آیا، اعلان کر دیتا گیا کہ جنگ تے جانا ہے، نکلو، مجاہد نکلن، لڑن والے نکلن. عبد الرحمان فرو نکلیا تے نکلن تو پہلے نا اپنی بیوی نو پتہ کی آندا ہے، ایک تھیلی کڈی، تھیلی کڈ کے اپنی بیوی نو پھڑا دیتی تے اپنی بیوی نو کہن لگا، نی اللہ والیے پتہ نہیں میں کدوں واپس آنا ہے، واپس آن دا پتہ ہی کوئی نہیں، ٹیلی فون دا انتظام بھی، خبراں دا انتظام کوئی نہیں، ٹی وی دا انتظام کوئی نہیں. تے اپنی بیوی نو کہن لگا، نہیں اللہ والیے 30,000 اشرفیاں رکھ لے، اے تیرے کم آن گیا. تے ادھروں خامد چلا جاندا ہے میدان جہاد دے اندر، تے اللہ دیاں رحمتاں تے ہے ہی سی نا. تے اے عبد الرحمان فرو دی بیوی اٹھدیاں بیندیاں اپنے رب دا ذکر کر دیے، اپنے رب دا ذکر کر دیے، قرآن دیاں تلاوتاں کر دیے، اپنے خامد دی چار دیواری دی حفاظت کر رہی ہے، اپنے خامد دی عزت دی حفاظت کر رہی ہے. انہوں پتا سی نا کہ میرے آقا فرماتے ہیں وَإِمْرَأَةٌ مَسْئُولَةٌ عَنْ رَعِيَّتِهِ، تے اے جڑی عورت ہے اے اپنے خاوند دے گھر دی حکمران ہے، انہیں میرے آقا دا فرمان پڑھے ہے، انہیں میرے آقا دا فرمان سامنے رکھے ہے تے رب کولوں دعاواں کر رہی ہے، اے عرشاں والے ربا میرا خامد تے میدان جہاد دے اندر چلا گیا ہے، عرشاں والے میری عزت دی بھی حفاظت فرما. اللہ میرے خامد دی اے جڑی امانت میرے بطن دے اندر، اللہ اے دیاں بھی حفاظتاں فرما. اللہ اے جڑی دولت میرا خامد دے کے ٹر گیا ہے، اللہ اے دیاں بھی حفاظتاں کر. اے عبد الرحمان فرودی بیوی تہجد بھی پڑھ دیے، اشراق بھی پڑھ دیے، قرآن دیاں تلاوتاں بھی کر دیے. اے نہیں سوچیا گھر وچ گھر والا گھر کوئی نہیں تے سانو کسے دا ڈر ہی کوئی نہیں، اے نہیں سوچیا. ذہن دے اندر دل دے اندر یہ بات موجود ہے، اگر میرا خامد گھر نہیں تے عرش والا ویندا ہے. اور لوگو جدو رب العالمین دی بغاوت کرن لگو سوچ لیا کرو رب دیکھ رہے ہیں.
اللہ نے چن جیا بیٹا عطا کر دیتا ہے، نام دا ربی رکھیا ہے۔ دن گزرے، ایام گزرے، وقت گزردا گیا، ربی جڑے نے جوانی وچ قدم رکھ دے نے تے عمر 27 سال دی ہو جاندی ہے۔ اللہ نے وقت دا محدث بنا دیتا ہے۔ تے امام ربی پتا جے کون نے؟ حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ دے استاد نے، امام مالک دے استاد نے، بڑے بڑے محدثین دے استاد نے۔ تے ادھر مسجد نبوی دے اندر امام ربی بیٹھ کے حدیث دی تعلیم دے رہے نے۔ ماں نے یہ نہیں سی سوچیا خامد گھر کوئی نہیں، کھا چٹ لو، جدو مک جائے گا پھر ویکھی جائے گی۔ نہ یہ کام نہیں کیتا، اپنے خامد دی امانت نو امانت سمجھے ہے، 2 امانتاں دی 3 امانتاں دی حفاظت کیتی۔ تے بیٹا چلن پھرن لگا ہے کہ سب تو پہلا کام کی کیتا ہے، ادھر بیٹے نو ماں نے، بچہ گلاں کرن لگا ہے نا، تے ماں نے اپنی گودی دے اندر بٹھا لیا ہے تے ماں دی پترا پڑھ لا الہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ کدی ماں کھانا کھلان لگ دیے تے ماں پڑھ دیے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ پڑھ کے عبد الرحمن رفو جڑا ہے، عبد الرحمن فرو جڑا او دی بیوی امام ربی دی والدہ اپنے بیٹے نو دودھ پلان لگ دیے تے پڑھ دیے بسم اللہ الرحمن الرحیم۔ ادھروں بیٹا دودھ پی رہا ہے تے ماں کدی پڑھ دیے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ کتے ماں قرآن دیاں تلاوتاں کر دیے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، کتے ماں پڑھ دیے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ ماں اپنے بیٹے ربی نو دودھ پلا رہی ہے تے قرآن دیاں تلاوتاں کر رہی ہے۔ ماں بہنو اے اس طریقہ ویکھ لو، ادھروں امام ربی چلنا پھرنا شروع کر دیندے نے۔ کدی ماں اپنے بیٹے نو سکھاندی ہے پترا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر۔ تے ساڈے معاشرے وچ بچہ گلاں کرن لگے تے کتے باپ آندا ہے کڈ گال اپنی ماں نو، تے بیوی آندی ہے مینوں گال کڈی اپنے پیو نو گال کڈ، کڈ گال اپنے دادکیاں نو، تے او وی آندا ہن میرے پیکیاں نو کڈی آ ہن اپنے نانکیاں نو کڈ۔ اور جنہ تربیت اپنی اولاد دی اس طرح کرنی ہے وہ ماپے بھی سکون دی زندگی گزار سکتے نہیں گزار سکتے۔ تے جنہ تربیت یہ کی تھی 27 سال دا عرصہ گزر گیا ہے۔ امام ربی مسجد نبوی دے اندر بیٹھ کے حدیث دی تعلیم دے رہے نے تے دور دور تک شاگرد بیٹھے نے تے کسے دی جرت نہیں کہ کوئی اپنا سر اٹھا سکے۔ 27 سال دا عرصہ گزر گیا ہے۔ عبد الرحمن فرو واپس آئے، گھوڑے تے چڑھے نے، نیزہ ہاتھ دے اندر ہے، مدینہ منورہ دے وچ پہنچدے نے، اپنے گھر دے دروازے تے آئے تے نیزہ مار کے دروازہ کھول دیندے نے۔
دروازہ کھٹکھٹا رہے نے تے اندروں امام ربی آئے تے گھوڑا اگے چلان لگے. امام ربی نے روکیا اوے اللہ والیا تو کون ہے؟ اس گھر دے اندر تیرا آن دا حق بندا نہیں. تے اج کل عورتاں خامد گھر کو نہیں جنوں مرضی بلا لو اے تیرا میرا معاشرہ. امام ربی رحمت اللہ علیہ عبد الرحمان فرو نو پتہ نہیں میرا بیٹا کھڑا ہے, بیٹے نو پتہ نہیں کہ میرا باپ کھڑا ہے. عبد الرحمان فرو کہن لگا اوے نکل جا میرے گھر دے وچوں, تیرا اس گھر دے اندر کی تعلق؟ تو غیر محرم ہو کے میرے گھر دے اندر کی کرنا پیا؟ ادھر باپ بیٹے دی گفتگو ہو رہی ہے تے اندر بیوی نے آواز سنی اپنے خاوند دی تے دوڑ کے آئی, اپنے خاوند نو بلایا, بیٹے نو کہن لگی بیٹے ربی اے تیرا باپ آیا ہے. تے بیٹے ربی دیاں اکھاں جھک جاندیاں نے, اکھاں دے وچوں آنسو نکلدے نے. عبد الرحمان فروغ گھوڑے تو اترے, بیوی آندی ہے اے میرے سرتاج کیوں جھگڑ دے ہو پے؟ فجر دی اذان تو پہلے دا وقت ہے, ادھروں اذان ہو جاندی ہے. امام ربی رحمت اللہ علیہ اپنے گھر چوں نکل کے وضو کر کے مسجد نبوی دے اندر چلے جاندے نے تے اس بیوی نے اپنے خامد نو بٹھایا ہے تے آندی ہے وے میرے سرتاج خیر تے ایسی نا, خیر نال وقت گزرے آئے. امام ربی دی والدہ اپنے خامد نو پوچھ دیے, اذان ہو جاندی ہے تے کہن لگی اے میرے سرتاج نماز مسجد نبوی دے اندر پڑھ لو, اذان ہو چکی ہے. تے خاوند کہن لگا نہیں میری یہ بیوی ہے, پہلے مینوں دس میں 30,000 اشرفیاں تینوں دے کے گیا سا, انہاں دا حساب تے مینوں دے دے. اللہ ذوالجلال دی قسم دے. بیوی آندی ہے جاؤ نماز پڑھ کے آؤ, آ کے حساب کر لواں گے. اوتھے نماز پڑھی, ایک نوجوان خوبرو جڑا ہے اجے پہچانیا نہیں, اے درمیان دے اندر بیٹھا ہے تے بڑے بڑے محدث جڑے نے زانوے تلمذ طے کردے نے بے تے سارے آندے نے اوے کون؟ ایک بندے نو پوچھدا ہے اے نوجوان کون ہے؟ بڑے بڑے ضعیف العمر اے دے سامنے گھٹنے ٹیک کے بیٹھے نے. اے نوجوان کون ہے؟ دسن والیاں نے دسیا, آندے نے اے امام ربی رحمت اللہ علیہ نے. تے ادھروں خاوند آیا نماز پڑھ کے آ کے آندا نہیں بیوی ہے کاش کہ اللہ مینوں بھی بیٹا دیندا تے میں مسجد نبی دے اندر پھیک کے آیا. اوتھے ایک نوجوان ہے, اللہ نے انہوں بڑیاں ہی عزتاں عطا کر دتیاں نے, حدیث دا خادم بنا دیتا ہے. کاش مینوں بھی اللہ پتر دیندا, میں او دے واسطے دعاواں تے کردا رہیا, پر میری زندگی دے اندر پتہ نہیں نصیب ہوئے کہ نہ ہوئے. نہیں اللہ والیے مینوں تے اس نوجوان تے رشک ہوندا ہے. تے بیوی آندی ہے میرے سرتاج میری گل سن لو, تسی میرے کولو 30,000 اشرفیاں دا حساب منگیا تے او جڑا نوجوان مسجد نبی دے اندر بیٹھا ہے او تواڈیاں 30,000 اشرفیاں دا مالک ہے. امام ربی واپس آئے, ماں نے دسیا پتر اے تیرا باپ ہے, باپ نو دسیا تیرا بیٹا ہے. سادو کی والےو اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے دوویں باپ بیٹا اے ایک دوسرے دے گلے ملدے نے, زارو کتاراں صبح آ رہے نے. تے باپ آندا اے پترا
میں تے تیری ماں دے کولو 30,000 اشرفیاں پوچھ کے غلطی کیتی تے اپنی بیوی دے کولو معافی منگدا آندا نہیں اللہ والیے مینوں کی پتا سی کہ تو 30,000 اشرفیاں دا مول پا چھڈیا اے جو میں بار سوچدا سا نام تے سنیا سی مدینے دے اندر امام ربی نے تے میں رشک کردا سا کاش اللہ مینوں بیٹا عطا کرے نی بیویے نی اللہ والیے تو میری امانت نو کنا سنبھال کے رکھے ہے اللہ ذوالجلال دی قسم دے نیک کمائی ہوئے گی نیک ماں باپ ہوں گے تے نیک اولاد ہوئے گی ماں باپ نیک ہوں گے اے اولاد امام ربی جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے اولاد امام بخاری جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے اولاد امام مسلم جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے تے اولاد امام ترمذی جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے اولاد امام ابن ماجہ جیسی ہوئے گی اور ماپے نیک ہوں گے تے اولاد امام ابن داؤد جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے اولاد جیڑی ہے اے محمد بن قاسم جیسی ہوئے گی ماپے نیک ہوں گے تے اولاد علامہ ظہیر جیسی ہوئے گی یزدانی شہید جیسی ہوئے گی اے پہلا حق جے اولاد دا اس حق نو ادا کر لو جیڑا ہو گیا رب کو معافی مانگ لو اور اج تو پہلے حق دی ادائیگی شروع کر دیو اللہ دنیا بھی بہتر بنا دیں گے اللہ آخرت بھی بہتر بنا دیں گے اس تو اگے میں اگلے جمعے بیان کراں گا اللہ کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین